نکا یار، اج کوئی پیزے دا پروگرام بنا لئیے، کھا کھو آئیے۔ ہاں یار، ویسے اج تاں ہے چھٹی، بنا لئیے۔ چل توں باقیاں نوں فون کر تے میں موٹر سائیکل کرنا۔ چل ٹھیک ہے۔ ہاں جی بھائی جان۔ پیزا کھاون چلیے تے بلال نوں وی سد لینے۔ بلال کدے ہے؟ بلال بھاؤ کھوہ تے گیا۔ ہاں، بہہ۔ چلو یار۔ چل آ جا۔ ایہہ تاں نیکی کروں کوئی بھاؤ۔ آیا یا فیر؟ کیوں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایدھر آ تسی۔ اے آؤ جی عظیم صاحب، آؤ شفیق۔ کدھر آئے جے؟ یار میں سوچیا اج سارے ویہلے آں تے شہر جا کے اج یار پیزا ہی کھا آئیے، چلو پارٹی شارٹی ہو جائے۔ واقعی یار توں صحیح کہہ رہیا کہ پیزا کھان چلیے۔ وگ چلنے آں، لیکن پہلے مینوں تسی سارے جنے اک گل دسو۔ ہاں جی بھائی بلال، دسو کی گل ہے؟ یار اج تہاڈے گھری کی پکیا؟ میرے گھری دال پکی ہے۔ ہاں بھائی، تہاڈے گھری؟ بھاؤ آلو گوبھی۔ ہاں بھائی، تہاڈے گھری؟ کدو شریف۔ اچھا یار، پیزے تے کنا خرچہ ہوئے گا؟ یار بلال، اپنا 1000 1000 روپیہ آوے گا، 4000 چنگی پارٹی اپنی۔ یار تسی سارے میری گل سنو، ایہہ 1000 1000 روپے دا اگر تسی گھری گوشت لے کے دیندے نا، تہاڈے گھری اج دال گوشت پکنا سی، تہاڈے گھری اج گوبھی گوشت پکنا سی، تے تہاڈے گھری اج کدو گوشت پکنا سی۔ تسی ایدھر تاں 1000 1000 روپے اک اک بندے تے خرچہ کرو جے، تے تہاڈے گھر دے وچ وی اٹھ اٹھ نو نو جی ہونے۔ تے اگر اوہیو 1000 روپے تسی آودے گھر تے خرچہ کردے تے سارے گوشت کھاندے، ایہہ صحیح ہے یا تسی اک اک جنا پیزا جا کے کھاؤ گے، اوہ صحیح ہے؟ بالکل بلال بھائی، تسی بالکل صحیح کہندے پئے جے۔ اسی نا اگاں توں اس گل دا خیال کراں۔